بچہ بیٹھا گھنڈا ہے فرمایا مالک فرمے دے میرے فرشتے ایوان دے جرم کیتر پر ایدہ پوترا میں کو یاد بیٹھا کریں دے اے دعا بیٹھا کریں دے لیکن وہ اللہ اللہ بھی کریں دا بیٹھے آمین دے جملے بھی علیہ دا بیٹھے میں دے گناہاں کو دیکھا یا مسوم بچے دی زبان لوگوں وڈی شاعری ہے میلاد دا مقصد ہی ہوئے جو حق والی تبلیغ کرو میلاد دا مقصد ہی ہوئے چلو ان مجمع دے بھی جو کچھ نکلا ہے آگے نہیں رب دی بارگاہ دے اندر جھک وجنن لوگوں واز بڑے بڑے سن دے ہو واز سنیا کرو سنی گالے لیکن اے بھی کیتا کرو نال عملی واز بندہ سنے تے عمل نہ کرے کوئی فائدہ فرمایا پڑھ پڑھ عالم فاضل ہوئی ہو کبھی من اپنے نو پڑھیے ہی نہیں انہیں جا جا جاندہ مندر مسیطاں کبھی من اپنے وچ وڑیے ہی نہیں دے تو لڑتا ہے تو لوکا نال کبھی نفس اپنے نال لڑیے ہی نہیں بس کر پلے اڑدیاں پڑھ لیندہ ہے جرہا وچ بیٹھے انہوں پڑھیے واز تھی نہ پہ میں ایک وچ گال کی دیا واز دی حضرت موسیٰ آپ واز فرمیندے کھڑے امت سامنے ہے مجمع سامنے ہے واز جاری ہے اللہ دے نبی دا واز اکھو سبحان اللہ آپ واز فرمیندے امت سنن والی واز مکمل ہو گیا رب دی توحید بیان کھڑے کریں رب دا شان کھڑے دسیں مسلمانوں واز مکمل تھا ہے اللہ دا نبی باہری ہے ایک دو آدمی میں قریب ہے آدن واہ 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 اج سونا سونیا سونیا گالیں کی جیوے اے تیدا سوہاں توالے برابر دا عالم کوئی ہے یا کائنا اللہ دا نبی ایمیں تبسم فرمائے تھوڑی دیر دے بعد آپ فرمیندن میں کتاب دے اندر پڑھیے نہیں آپ نے فرمایا میرے برابر دا کوئی نہیں یا ایڈو فرماون ہا یا اولو جبریل قصص الانبیاء والا لکھی بیٹھے مسلمانوں جبریل کو رب فرمائے میرے جبریل جی رب جلیل وانے میرے یار کو میرے سلامی دے تو تے آدھے میرے برابر دا کوئی کہے نہیں تیرے کنے تے میرا خیزری بھیرے تو آدھے میرے برابر دا کوئی کہے نہیں اللہ دے نبی دو وحی ہے جیرے ویلے حکم خداوندی تھے حضرت موسیٰ علیہ السلام عرض کی تھی مالکہ میں کو اپنا یار ملا خضر علیہ السلام نال ملاقات کراؤ اللہ نے فرمایا سفر کرو قدم چاہو اللہ دا نبی سفر کرن لگے آپ نے فرمایا ایک بھنی ہوئی مچھی اپنے کول رکھ لو سنن ٹھیک ہو گیا ملاقات کی تاندی سی فرمایا جتن دو دریا مل دے پین اتھن تو اگو خضر مل گو اللہ دا نبی سفر پیا کرے دے اپنے بھنے جے کو نال گند ماما ہی نبی ہے تے بھنے جائی نبی ہے انہوں ویندے پین جہے ویلے اون دریا دے قریب کے نٹھے نے اے دو دریا آپس جو مل دے پین اتنا ایک سیڈ دے اندر بہرین موسیٰ علیہ السلام ستن تھوڑا جہاں سکون آگے وہ جڑی مچھی ہے آپ دے بھنے جے دے کول ہے آپ نے فرمایا جلے بیزار تین والے سفر کرن لگن جلے سفر کی تینے رستے دے اندر پوچھا کرن ابا میرا پتر او مچھی جڑی بھونی ہوئی ہے وہ گڑے گئی ہے چاہی ودائیں ہے پئی عرض کرنے سونا میرے کو تے گالی بھول گئی ہے وہ اتھیں جتا بیٹھے نہ آسے جیا تساں دے آرام فرمایا جیا اچھا او دریا دے پانی دے کچھ قطرے او مچھی کو لگن تے او پانی ہے چلے اچھا آپ نے فرمایا وال ساری اتھائیں تھاڑا مسئلہ حل ہے اللہ دے نبی واپسی آئے این واقعے کو سن اللہ کرے سی اے جڑا دل زنگل ہے ایدہ زنگی لہے وے سی اللہ کرے سی نبی دی محبتی آوے سی واپسی آئیں تے ڈٹھے نے پانی دے اندر مچھی تر دی ودیے زندہ تھائی ہوئی ودیے تھائی دیرے ویلے ڈٹھے نے دیکھ کریں کہ خوش تین تے آپ نے فرمایا ہی مچھی کو پکڑنا گھنو
پکڑنا گنون اللہ دا نبی پانی دے اندر چلیا گئے مچھی پکڑن ویندا پے جہے ویلے ٹبی لئیے نے تے مچھی پکڑن گئے تے او مقام تے پہنچ گئے اٹھے نے کو سونا سونا گنبد نظر آئے پانی دے اندر گنبد نظر آئے آپ قریب تھے ڈٹھے نے تے وچ حضرت خضر علیہ السلام دے اللہ دا نبی میں قریب تھے خضر پاک بیٹھن ملاقات تھئی حال حوال تھے توجہ جرے ویلے حال حوال تھی گئے آپ نے فرمایا خضر میں تیرے نال ملاقات کی تھی ایڈا ساہاں علم رکھن والا جو نہیں جیا سے میرے رب دا دیتا علم میرے کولے اچھا ایڈا ساہاں آول کٹھے سفر کروں تیرے کول جڑا علم ہوں دے بھی جو کچھ میں کو سنا کیا جاؤں دائی اللہ دا نبی خضر پاک اکھیندر موسیٰ علیہ السلام کو سونا توڑے کول علم شریعت میرے کول علم طریقہ تے لیکن تسا میرے نال سفر نہیں کر سکتے میرے کول علم تے ہے لیکن میرا طریقہ کچھ ہو رہے وہاں کہ میں سفر کرے سا آپ نے فرمایا سفر کرے سو تے ول کچھ برداشت کرنا پوسی انہیں کہ جی سونا ضرور برداشت کرے سو اگر رب العالمین توجہ ہے میرو رب العالمین چاہا تو سب کو سب تیزی ایسا سب چلدے چلدے ایویں دریا دے قریب پہنچن دے ڈٹھے نے ایک بیڑا ہے ایویں دور ہے تے خضر علیہ السلام ڈٹھے تے او جڑا بیڑے والا ملاحہ ان دے گی دے سنیان گی دے سے اشارہ تھے بیڑا گھین ہے اللہ دے نبیاں دوہاں کو بیڑے دے وچ بلہے نے یہ ہون سفر کرے دے پن سفر کرینیاں تے ایویں درمیان جلے گن خضر علیہ السلام بیڑے دا ہے کو پھٹا جرائے نا بھان کی دینے اور موسیٰ علیہ السلام اللہ پن سونا تساں پھٹا بنی ویندے دے ان بیڑے کو تساں او کر دیتے جو پانی اندر آوے سی ان ساڑے کو کرائے دا مطالبہ نہیں کیتا تساں بیڑے کو بھان دیتے آپ نے فرمایا موسیٰ علیہ السلام کو سونا میں آکھا نا ہم تساں صبر دی میں تساں چوپ کی دی بیٹے دے کوئی گا نہیں کرو چوپ کرو میں کو جگوان دا چنگا دان دے الحمدللہ ہونے جاگ سو ہونے بولے سو نیندری توڑی ویندی نہ سی ہے نا سی سونا تو آکو میں آکھا نا تو صبر نہ سی صبر ضرور کر